کافر کہن لگے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ نو، اے ابو بکر تو اے کیڑی تجارت کیتی؟ تجارت کرنے والا بندہ تے بڑا سمجھدار ہوندا ہے، او تجارت کردا ہے جدے وچ اونوں نفع ہوئے، او تجارت کردا ہے جدے وچ اونوں کچھ بچے۔ اے ابو بکر صدیق تو کیڑی تجارت کیتی؟ تو اینا سونا لباس پہننا سے، اج تو بوری دا لباس پا لیا ہے، تو تیرا جڑا رشتہ سی، تیرا جڑا تعلق سی وہ امیر لوگاں دے نال سی، اج تو غریب غریبڑا ہو گیا۔ اللہ پاک نے اس کافر دے سوال دا جواب دیتا۔ اللہ پاک نے قرآن پاک دی تفسیر کے اندر لکھا ہے، شان نزول سورۃ العصر کے اندر لکھا ہے کہ اللہ پاک نے ارشاد فرمایا والعصر ان الانسان لفی خسر الا الذین آمنوا وعملوا الصالحات وتواصوا بالحق وتواصوا بالصبر۔ اللہ پاک نے ارشاد فرمایا زمانے کی قسم